اللہم کل ولیک الحجۃ ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ ولیم وحافظا وقائدا وناصرا ودلیلا حتی تسکنہ ارزقا طوعا وتمتعہ فیہا طویلا یا رب محمد وآل محمد وعجل فرج رب صلی اللہ محمد وآل محمد عظمت خاندان سیدہ طاہرہ بآواز بلند صلوات تلاوت امام دا ذکر و عبادت ہے جس سے منگی دعا اللہ رد نہیں کرتا. مشکل ترین دعا میرے مولا دے ذکر وچ منگی جائے وہ دعا قبول ہوندی ہے. ڈھیر سارے عزادار ہو ایک صلوات مریضاں دی شفا یابی واسطے اجازت ہے میں نوکری دا آغاز کروں. اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم. بلند صلوات اشرف الانبیاء والمرسلین. چاند پہلی رات محرم دا مرحبا مرحبا مرحبا. چاند پہلی محرم دا جڑایا اسمان تے چڑھیا اور امنا لے لوگوں چاند کو دیکھ کے چاند لہرا دے چاہنا للہ. مرحبا مرحبا بسم اللہ. چاند کو دیکھ تسی ہائے نہیں کر سکے تو وسدیاں گھراں ڈٹھے علی دیاں دھیاں جنگلاں ڈٹھے. جتنے عزادار روین آئے ہو بزرگاں دے نے آخری چانا جڑا بہن بھرا کٹھیا دیتا ہے اے دے بعد جتنے چانا ہے بھرا نیزے تے ویکھے بہن رسیاں پا کے ویکھے. مرحبا اتنی ہائے کرو مومن قبر اس گواہ بڑھ جائے. بسم اللہ بسم اللہ. سطر مکمل کر رہے ہیں. چاند محرم دا چڑھ پیا اسی کالے لباس پال اسی دھیاں بہناں نو نال رلایا اسی علی دیاں دھیاں نو رووین آیا
سوال کرو حسین دادا کرے دی وجہ کیا ہے؟ میں 70 مکمل کر دا پیا چن کنڈیکھ کے چن زہرا دے چائنا للہ حسین آسمان دو لٹھائے سیدہ دے تو چن آسمانی تا میں چن زہرا دا واجوڑ عجیبہ جڑیا ہے کوئی آئے کرنالا سیدہ دے تو تارے انال آباد راسے میرا اجڑ ویسی گھر ہے سیدہ دے زینب دی چادر عباس دے با مرحبا سر کے ماتم کرنا مرحبا سر دا پرسہ کرنا کرا سیدہ دے تو چن آسمانی تا میں چن زہرا دا واجوڑ عجیبہ جڑیا اور مٹی تے بے کے رونا لیا حسین دن ارمان سے گل ہے تو تارے انال آباد راسے میرا اجڑ ویسی گھر ہے خیرو بھائی ایک وین میں اور کر رہا اور بڑی سونی تسی ہائے کیتی ہے جی میں سوچ رہا ہے یکم محرم دا دن گزر گیا نقصان شیعہ دا نہیں ہویا نقصان رسول اللہ دے ویڑے دا ہویا میں ایسے لوگوں بھی جاندہ جڑے شیعہ دی ضد چنا سارا سال خوشی نہیں کر دے چند محرم داوے او سن تکلیف دے سن او اپنیاں خوشیاں کر سن میں ممبر تے کھلو کے حسین دا ذاکر ہاتھ بن کے پیادا آدھا پیا چند خوشیاں دا نہیں چڑیا اے مومن مرد تے مائیا او اس چاند دے ویچ چاند زہرا دے پترا دی اللہ شاہ کرو کرو ہائے بلند کرو بھئی نال اللہ مومن کا برچ گواہ بڑھ جائے جی چاچا نوکر سائی نوکرہ کریے بین آدھا پیا چاند خوشیاں دا او نہیں چڑیا اے مومن مرد تے مایا او اس چاند دے ویچ چاند زہرا دے پترا دی اللہ شاہ ماتمی نال میری گل لے سوال کرو ہویا کیا اس چاند وچ زینب ہائیو اجڑ گئی اور نالے ہاتھ وچ رسی آپا صدقہ حوصلہ ہاتھ نہ پلو حوصلہ میرا پھرا اجی آج یکم محرم ہے اجی 2 مہینے زہرا دے پتر دے دھی نو رونا ہے سوال کرو ہویا کیا ہے اس چاند وچ زینب آئیو اجڑ گئی اور نالے ہاتھ وچ رسی آپا سن سو اور جیڑی گھر دے وچ اور نائی ڈور سکدی وا اینا نامی لٹورا بسم اللہ میں کوئی تھکنا پیا تو سمات میں ہو ہاتھ نہ بنو میں ازاداراں دا نوکر آئے سے چاند وچ زینب آئیو اجڑ گئی اور نالے ہاتھ وچ رسی آپا او جیڑی گھر دے وچ اور نائی ڈور سنگدی وا اینا نامی لٹورا
सही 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 हौसला हौसला दे वाता अज़ादारों दियां भेड़ां नूं नाल रलाया शिया पागल नहीं रोंदे इस वजह तो आए इस जान विच शिमा तमाचे मारे ते शबीर दी कम सिन दी इस जान विच आज यकम मुहर्रम इस वेड़े दे दुख च वसे इंशाअल्लाह दुनिया दे किसे गम में चला अच्छा अच्छा फिर आदा दिन वादा आखे सचान विच शिमा ओ तमाचे मारे ते शबीर दी कम सिन दी ओ इस जान विच कबूल फरमावे जितनी अखा जितने आंसू गरीबां दे गम विच वसेन इलाही ये अक्सला दुनिया दे किसे गम विच ना वसे इन रोंदियां अखी दा सदका जितने मोमिनीन व मोमिनात जिक्र हुसैन विच अपने दिल च नेक शरई हजात मकासिद लेके आए मेरा अल्लाह हर दी नेक हाजात अपनी अजीम बारगाह विच कबूल फरमा बानियाने अशरे मुहर्रमुल हराम पीर जैगम शाह जी नूं नाल पुत्रां दे मेरा अल्लाह आबादो शाद रख इन रोंदियां अखीं दा सदका सारे आमीन आख्या है मेरे अल्लाह अज तो अयाम आज़ाद आगाज़ मुल्क च नहीं बल्कि दुनिया जिथे जिथे हुसैन दी सफ़े आज़ाद विच रही है अज़ादारा मातमियां दी मुहाफ़ज़त फरमा इंतजामिया दे जितने लोग ड्यूटी कर रहे हैं पुलिस के जवान पाक आर्मी दे जवान मेरा अल्लाह जिक्र दा सदका जी सही हाँ सही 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 मैं बिस्मिल्लाह करा जितने अज़ादार इमाम दे जिक्र चाहे वो माहौल कुछ होर बन गया मेरा दिल कुछ हो रहा है अच्छा फिर आदा दिन वादा जितनी बारी आखो मैं पढ़दा पिया आदे जेड़ी कली रह गई आई उंदा बात मैं सुना अज़ादारों अकबर दा जदवे डिठा सवाल करो बहन किवें डिठा डिठा चान अकबर दी आयो शादी
مصائب ہی پڑھ دینا چونکہ ماحول ایسا بن گیا میں فضائل نہیں پڑھتا بس 5 یا 7 منٹ میں تھوڑے تو لے رہے پھر میں اس سے وینڈ پہ آ جا نوکر یکم محرم بسم اللہ بسم اللہ بسم اللہ روون دی آواز بلند ہوئے یقیناً پردے چنا علی دی زخمی دھی مکان چھلڑ ہوندی میں چونکہ میرا دل کچھ ہو رہا میں نے حکم بھیراوا کیتا ہی بھائی پہلا مصائب پڑھو پھر فضائل مگر ہن فضائل میں نہیں پڑھدا دارین عباس میں مصائب دے کے حصہ پڑھ دینا اور یقیناً سارے روون ہی آئے ہو آؤ آخر تک تواڈی ہائے نکلے بزرگاں دیاں بندیاں بڑے ہی مارے آئے حسین دی مالو بسم اللہ بسم اللہ بسم اللہ بسم اللہ وہائے کرنا لیا بڑا ہی ماریا او جڑے بیٹھے ہو میرے سامنے کھلوتے ہو اے میرے اس پاس سے جتنے عزادار ہو میری ماوا بھیڑا اے گل چوکھی سمجھن میں رخ نہیں موڑیا میں غربت اس ویڑے دی پڑھ رہا مجلس میری لائیو جا رہی ہے میں امام حسین دا ایک چھوٹا جہا مدا خان میرے تے سوال کرو بھئی حسین دا ذاکر تو آکھے بندیاں بڑا ماریا کوئی دلیل ہے کتنا ماریا گیا ہے قرآن لایا میں سر تے رکھ دینا ایڈی زخمی آئی 95 یا 75 دن پیو تو بعد زندہ رہیے ایک ہاتھ زینب دی ماں دا پاس سے بنی تسبیح پڑھیے تم ایک ہاتھ نہ اور اس بی بی نو ہر کوئی رنا او کیڈی مظلوم آئی جدے دروازے تے آگ لائی گئی بسم اللہ بسم اللہ بسم اللہ بسم اللہ میں تھوڑا وقت لے رہا تو اور میں پھر اسے وینڈ پہ آ جا سکتا اور اس بی بی نو جڑا کدی نہیں رنا ہر جنگ دا فاتح علی بھی رنا میرے تے سوال کر کے میں رنا کیڑے ویلے رنا علی بزرگاں دے اس ویلے رنا جداں زہرا دے کفن دا آخری بن بنے اور پھر ایسا رنا عباس دا بابا بھئی مدینہ ہل گیا مدینہ ہلیا تے سیدہ دا میت تڑپ گیا اس میت چو بین آیا یا علی کیوں رنے ہو فرمایا زہرا من کوئی ویلا یاد آ گیا علی کیڑا ویلا فرمایا جدوں میری بارات تواڈے گھر آئی نا تے تواڈا بابا ہاتھ ناپ کے میں علیحدہ لے گیا علی آدھے نے احترام رسالت تو میرا سر جھکیا میرے ہاتھ جڑ گئے تو نبی فرمایا علی سر چاہ تو میرے ویک شیعہ بندے دی میں نہائے چاہی دی علی آدھے میں اکھاں کھولیاں تے رسول دی داڑھی ہنیوہ نال بس گئی علی آدھے میں پوچھے رومے کیوں ہو تو میرے سینے تے ہاتھ رکھ کے آدھے علی بھلی نہیں پتر میرا کوئی نہیں ایک کو میری دھی ہے تو میری دھی دا خیال رکھے چونکہ آج آغاز ہے ایام آزادہ اور مصائب میں پہلی بی بی پاک دا پڑھنا ہے تو میں حکم دی تعمیل کر رہا ہے تو بی بی فرمایا یا علی روندے کیوں ہو جدہ بھی شریف دھیاں نٹورن وہ وصیتاں کر دیں وہ پارتاں دے دیں علی فرمیدن گل لگے رسول میرا ہاتھ نپ کیا کیا علی یاد رکھی میں زہراتن امانت دے رہا اور شریعت چے بھئی امانت جویں دتی جائے انجے واپس کری تو زہرا دن پھر علی ایڈا رنیوں بھئی مدینہ ہل گیا اللہ تھوڑی ہائے قبول فرماوے علی آدھر میں رننا اس تو معاشرہ لے دیاڑے میں رسول نو جواب کے دے سا میں ناکسن علی جدہ میں زہرا دیتی آئی زہرا دا زخمی ما سہا بسم اللہ اتنی ہائے بلند کرو بھئی نالا لگا بڑھ جاوے عزادارو بسم اللہ کھلیاں بائیں کر کے رونا لے عزادارو اور اس میری سینڈ دی جدوں آخری رات آئی ہے نا 3 جمادی ثانی دی رات میری سینڈ کچھ وصیتاں کیتیاں علی مولا وہ یقیناً عزادار دے جگر چوہائے نکل سے چونکہ رخ مصائب دا ہو گیا تو میں مصائب بھی پڑھ رہے اور یہ دن بھی رومن دن علی نو بی بی پہ یادی ہے یا علی میری موت دی طلاع نہ دے تو سیہائے نہیں کی فرمایا یا علی میرا جنازہ دھرات نو چاوی ہون پتہ لگ سی بھائی کتنے ہائے کرن آئے ہو فرمایا میری زینب وڈی پردہ دار ہے
علی جدن گھر آو نا میری کڑ دولا لے جاندی ہے، میرے ٹرن دے بعد جدن گھر آو دروازے تے قرآن دیا ایک یا دو آیتاں تلاوت کرے آئے، میری ماما بھیڑا دی آواز بلند ہو گئے، یقیناً پردے چلی دی ولیہ دی۔ ایک وصیت میری سین ایسی کی تھی، جنہ دے گھر چھوٹی اولاد ہے تسی ہائے کرو، میں وین دے بالکل قریب آ گیا، میری سین پہ یاد ہے یا علی کوشش کری میری اولاد نو نا میری قبر تے ضرور لے آ۔ اور پھر میری سین گل کی تھی، علی رو پے، بی بی آدھی ہور کوئی آوے نہ آوے میرے حسین نو میری قبر تے ضرور لے آ۔ فرمایا کیوں؟ بی بی آدھی نو میری قبر تے بہاوی ہے، میرا او پتر ہے جن دی لاش ترے دہاڑے دھوپ تے رلنی ہے۔ علی مولا دی اکھی وسیاں گزر گئی ترے جمادی الثانی دی رات، چڑھ پیا ترے جمادی الثانی دا دن، میری سین حسن حسین نو سڈیا، چھوٹے چھوٹے امامے پتران دے سراں تے رکھے، او میرے ماتمی بھیراواں تے پتران نو میری سین فرمایا جاؤ نانے محمد دی قبر تے دعا کرو، نانا ساڈی اما بیمار ہے اسی دعا منگنا۔ پترا تو فارغ ہو کے دی زینب نو سڈیا، علیحدہ حجرے چلے گئے، این صندوق دا دروازہ کھولیا، جڑا من ویکھ رہا ہے نکل جاسی، ایتھے زخمی ہاتھ ودا کے دی زینب جی اما اے بھیرا حسن دے 2 کفن سنبھال، جنہائی نے کیتی میں نے دسو میت نو کتنے کفن پویندے ہو؟ ایک کفن پویندے ہو؟ ماں دیا قدمہ تے جھڑ کے دی اما میت نو تا ہکو کفن کافی ہوندا ہے، دھی دا متھا چم کے دن اس ویلے یاد ہے اسی جدہ بھیرا دے جنازے تو تیر چھک سے، پھر تین ماں دی وصیت یاد آسی، سن دے آؤ تے وین کر دے آؤ، ساؤنڈ والے بھائی پچھلے مائک بند کر دیو، اے آواز ذرا زیادہ کرو میں وین کرا۔ پھر فرمایا حسین راتاں نو اٹھ کے پانی مگ دے، آلیا حسین دے پانی منگن اچ دیر ہوئے تیرے دین اچ دیر نہ ہو، وصیتہ کر دے رہے، حجرے چو باہر آئے، سین فضا نو سڑیا، اے میری ماما بھیڑا اس ویلے رات دے اس پیر گھروں کوئی نہیں نکل دا، اگر ایتھے بیٹھیاں تو فقط علی دیاں دھیاں نو رووین آئیاں ہیں، بڑی مجبوری ہوئے نا تے پردیدار اوتھے بندہ لے کے جاندہ ہے جتھے نب دینا ہوئے، ادھی رات ہو گئی ہے، او ماما بھیڑا مٹی تے بے کے علی دیاں دھیاں نو رو رہی ہیں نظردارو، روندیاں تا سارا سال ان، مگر چند محرم دا چڑھ جاوے کسے شے دی پرواہ نہیں کر دیاں، ایسے ویڑے نو رووین آ جائیں۔ میں دعا کر رہا میرے اللہ انہاں دے استا پردے محفوظ رکھ، اور علی دیاں دھیاں نو انجے صدا روندیاں ران۔ فضا نو سڑیا، میں گل تواڈے حصے دی کرن لگا جنہاں دے گھر چھوٹی اولاد ہے، فضا جی فرمایا پتر میرے ٹر گئے نانے محمد دی قبر تے، جدن واپس آویں نا میں اس دنیا تے نہیں ہونا، فضا دی بی بی حکم کرو، میری سینا دی پہلے میرے پترا نو کھانا کھواویں، پھر پانی پیواویں، تو پھر میری موت دا دسی، حلیہ مدینہ جدو سینا کیا فضا کوشش کری ہر کوئی میرے زخمی میت آوے، میرا حسین میرے زخمی میت آوے۔ فرمایا میں حجرہ عبادت جا رہی ہاں، جب تک میری تسبیح دی آواز آندی رہے، جدو تسبیح دی آواز نہ آوے سمجھی محمد دی تھی اس دنیا تو ٹر گئی۔ اور عزاداروں جدا حسن حسین آئے نا نانے دی قبر تے، اوکھا حصہ میں ہن پڑھن لگا، اوکھا حصہ میں ہن پڑھن لگا۔ من ویکھو جی، حسن بہ گئے سراندی والے پاسے، شبیر نانے دے پیراں والے پاسے۔ پہلی گل حسن کی تھی، نانا میں تیرا حسن امیر ہاں، جواب نہیں آیا۔ نانا ساڈی اما بیمار ہے، ایک باری دہراؤ، نانا ساڈی اما، پھر جواب نہیں آیا۔ نانا سی دعا منگن آیا، جب تیجی بار جواب نہیں آیا نا تے حسین اگے بات کیا دے پیچھے ہو، تو امیر ہے تین منگن دا وال نہیں آندا، سر تو امامہ لہا کے تے نانے دے پیرا لے پاسے بے کیا دے اگے دسن والا امیر آئی، ہن کربلا دا غریب ہے، اور نانا میں دس دینا اما بیمار نہیں، اما زخمی ہے،
کرو اتنی بلند ہے کرو بھائی نال اللہ مومن قبر اس گواہ بڑھ جاوے. قبر ہلی قبر پھٹی اور زینب دے نانے آکھیا حسن حسین گھر ٹر جاؤ تواڈی ماں مر گئی ہے. میرے اللہ یکم محرم دا دن گزریا رات 2 محرم دی میں دعا کر رہا انشاءاللہ کسے چھوٹے بچے دی ماں نہ مرے. اوکھا وقت ہوندا ہے تیرے فیصلے اپنے اگر تقدیر دا پر لگ جاوے تو انشاءاللہ اس بچے نو کوئی سنبھالن والا ہوئے. ماں تو بعد پہلی رات بڑی اوکھی ہے. جدو نانے آکھے نا حسن حسین گھر میں وینڈ کر لگا سی تہاڈی ماں مر گئی. اٹھے علی دے پتر پیراں چ نالین نہیں سر تے امامے نہیں چوٹیاں ہوا چھٹ دیاں دروازے تے ہاتھ رکھے بلا تشبیہ سینڈ فضا اوتھے کھلوتے سیدہ دی وصیت دے مطابق بس ہن وینڈ اس ہن اتنی ہائے کرے آئے بھئی نال اللہ مومن قبر اس گواہ بڑھ جاوے. اوتھوں فضا متھے تے ہاتھ رکھیا بسم اللہ آ گئے ہو آؤ کھانا دیوا. تسی میری گل نہیں سمجھے جدو فضا کے نا کھانا دیوا حسن چوپے تے حسین آدھے فضا کھانیاں بغیر نبدی ہے ماواں بغیر نہیں نبدی. وہ امیر ہے میں سنجھان میں کربلا دا غریبا گلا فضا نال کر رہے ہیں. ماں دے حجرے دے سامنے آ گئے حسن مولا اندر داخل ہوئے. شبیر ارادہ کیتا میں ماں نو ملنا ایتھو فضا ہاتھ پکڑیا اور فرمایا حسین رک جاؤ. میں ویکھ رہا جوان اے جوانا دے میں اتھرو ڈھان دے ویکھ رہا اور یقیناً بڑا سونا تسی گریا کر رہے ہو. اس جملے دا مل پاؤ تو میں بین کراں. فضا ہاتھ رکھیا حسین نو روک لیا فرمایا حسین رک جاؤ. شبیر آدن کیوں فضا دی تواڈی ماں منع کر گئی ہے. بین سن سو زمین تے بہ کے پیادہ ساریاں منع کر گئی ہے یا کلے حسین نو منع کر گئی. شیعہ بندے دی میں نہائے اور ماتم چاہیے ہے آدھی سچ پوچھ رہے ہو تو تواڈا نام لے کے آدھی ہے حسین نہ آوے زمین تے جھڑ کے آسمان دوے کیا دے او میرے اللہ انشاءاللہ کوئی ایڈا غریب نہ ہوئے. مرحبا میرا محرم مولا ان عزادارہ دی مکان قبول مرحبا ہائے کرنا لے عزادارہ. فرمایا میری سکی ماں من منع کر گئی ہے حسین میرے میت تے نہ ہوئے. شبیر چھڑیا پھر اٹھیا نہیں. کفن ملدا رہا حسین روندا رہا. جدو جنازہ تیار ہویا وصیت محمد دی دھی دیا یا علی میرا جنازہ آج رات نو چاویں. علی سجے کھبے ڈٹھا اے آواز تھوڑا زیادہ کرو جی وینڈ کریے. علی سجے کھبے ڈٹھا بہن فضا میرا حسین کتھے. فرمایا او دیوار نل ٹیک لا کے رو. علی اوتھے آئے جتے شبیر مٹیاں تے بیٹھے حسین زانواں تے سر رکھ کے رو. علی آدن حسین جی بابا سیدہ دے اٹھ ماں نو مل لے. آدن نہیں بابا. حسین آدن ناراض ہے. فرمایا نہیں بابا او فضا تو پوچھو نا میری ماں منع کر گئی ہے آدھی ہے ہر کوئی آوے میرا حسین نہ آوے. علی آدن حسین چھوٹیاں پترا نال ماوا دے پیار چوکھے اور شبیر دن پیار دی وجہ تو منع کر گئی ہے. حسین میں حکم دینا لفظ حکم آیا تلیاں ٹیک کے زینب دا بھرا اٹھیا. پہلا وین جس سے بی بی دی مہر بابا او بابا بابا تھوڑا حکم ہے. بابا میں اٹھ دا مگر بابا میں بھی حسین آ او اے فخر مریم جڑا ہائے شامل نہیں ہویا ہائے شامل ہوئے میں وین کرا. میں فخر عیسیٰ او بابا آج اونج بلاوے جو مریم اپنے پتر عیسیٰ نے بلایا. علی اٹھے میں پھر ہاتھ بن رہا جی ایک باری ہائے کرے آئے پہلے وین تے بی بی دی مہرے. علی سیدہ دے میت دے کول آئے. علی کفن دا بن ہٹایا تے علی آدن زہرا میں نہیں پیادا او تیرا بادشاہ پتر پیاد ہے. او بی بی اجون بولا جی مریم اپنے پتر عیسیٰ نے بلایا. عزادار علی آدن جے میری گل نہیں مکی زہرا دے کفن دے بن کھل گئے. جیڑا ہاتھ 95 دن پاسے تو نہیں اٹھیا
بحالو منزل لگے حوصلہ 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 آنکھوں تمہیں وہن دا اضافہ کر دینا آنکھوں تمہیں نصرت چھوڑ دینا ممبر علی دن میں وحدہ پیا شبیر مانو ملیا علی دن زہرا کدی سجیوں گال چم دیے رو رو کیا دیے حسین چمن دے کربلا میں کوئی نہیں علی دن ماں تے پتر پہ مل دیا ہے علی دن تھوڑی دیر بعد جبریل آیا ہے سر تو ملکوتی تاج لہایا ہے آدھے یا علی اللہ پیادہ حسین ماں دے میت تو ہٹا لے ایک لازہ مل لے میرا عرش فرش ڈھے پوسی علی یکے ود کیا دن بس کرو میرا کربلا دا تسا بچ رہا حسین بھائی نہیں کڑیاں علی دن بس کرو میرا کہنو کو جنا کھنا لا بچ رہا علی بھائی کے کھیاں علی دن حسین بس کر آدھے کیوں بابا سید آدھے ویکھ میری زینب دوال زینب دا نام آیا ہے اماں دے گل چو بائی کڑ کے آدھا ہے اماں راضی کرو کرو ہائے بلند کرو میں نوکر ہوں ہاتھ نہ بنو میں تو نوکر ہوں علی ہٹا لیا چلو یکم محرم ہے ایک باری جھولی چاہو تے دعا کریے جھولی عزدار سارے چبے آئے میرے اللہ میں دعا کر رہا شالا کسے نے مان نہ مکین میں آدھا مولا میں تیری ماں دہا گھر تیرا اپنا ہا ایک پاس بابی علی نہ پیا مولا تین پیار نال ہٹایا مولا روندے سے گلیاں کربلا دا محرم تیری دید ہاتھ چھوٹے آئے اوش مرد کنجر چپا کیا دیا اللہ مارے نماں تکبر دی سرد ماتم کھا گئی ہے نا دے بس کریے حوصلہ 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 میرا بھیرا حوصلہ جے لمبی منزلے عزداروں علی حسین ماد میت تو ہٹایا آدھ رات ڈھلی ہوئی آئی چاہو ہلکے دماتمی ہاتھ ایک باری زیارت کراؤ ہاتھ اٹھن ساری سینے دماتم کرے آئے علی یادن بہن فضا میں چاہوا بطول جنازہ فضا دیے مولا چالو سیدہ لے فضا سارے آئے زینب کیوں نہیں ہے آدھیے مولا میں حجرچ گئیاں تیری دی آدھیے پیو نوا کا ہاتھ جاوے میں نو شرم آگا میں آدھا بی بی پیو دے سامنے نہ آئی اس ویلے کیویں نبیا او جدہ لوگ شراب پی کے آدھے آئے دسو کہڑی اللہ یا حسین یا حسین یا حسین ہو سکتے میں نگے پڑھن دی لوڑ نہ پوے عزداروں سیدہ دا جنازہ بیڑے چاہ علی دوئے بائی سار تے رکھیائن سیدہ دے مدینے آلیا او جس زہرا دی وجہ تو او تون نیلر نہیں آلی زہرا مار گئی ہے بین بلند ہووین بین بلند ہووین بین بلند ہووین میں تا آنکھیں آئی میں ممبر چھوڑ دے